آقا گدایاں تیریاں پر گئے جو کر گئے آقا گدایاں تیریاں پیار کیتا انج خدا نال تیرے سنیا پیار کیتا انج خدا نال تیرے سنیا کہ نوریاں دے شاہ کلوں تلیاں چمایا تیری جڑا اس گل میں مندہ دے اتفاق کر رہے بولے سبحان اللہ یا کہ نوریاں دے شاہ کلوں تلیاں چمایا تیریاں پیش کیتا سر کسے دیکھیں کٹ گئے پردے گئے آقا گوایاں تیرے وقت نہیں ہے اور میں آپ ایک اشار پیش کرنا ایک نہیں کر لگے استاد مدد کچھ لوگ ہوتے ہیں نا کم سوچ رکھا نہ کہ میں جی حاکم صاحب دے نال حاکم صاحب دے منہ تے پڑھ دے ایسی بات نہیں میں